دیوانہ ابو کبشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں کہ ایک دفعہ آپ علیہ الصلوۃ والسلام اس طرح تشریف فرما نے صحابہ بھی بیٹھے ہوئے نے آپ فرماتے ہیں اے میرے صحابہ دی جماعت ایک میری گل بڑے غور دے نال سن لو میری اس روایت نو میری اس حدیث تے بات نو توجہ دے نال سنو اے میرے صحابہ اس بات نو ہر وقت تسی اپنے ذہناں دے اندر اپنے سینیاں دے اندر ہر وقت یاد بھی رکھنا ہوئے گا میری اس روایت نو تسی یاد رکھیا جے ہر وقت یاد ہوئے تواڈے سامنے ہوئے میری بات نو کدی بھولیا جے بھی نہ حضرت ابو کبشہ فرماتے ہیں سمیعت رسول اللہ میں نبی پاک کے کولوں اپنے کنا دے نال آپ سنے آپ فرماتے ہیں جامع ترمذی دی حدیث چار بندیاں دا میرے پاک پیغمبر علیہ السلام نے ذکر فرمایا اج دے دور دے اندر اس حدیث نو مد نظر رکھنا ہوئے گا ساڈی صلاح واسطے سانو اپنی رہنمائی واسطے دین تے عمل کردیاں ہویاں اس حدیث نو چاہیے کہ اسی بھی یاد رکھیے بڑی پیاری حدیث جامع ترمذی دوسری جلد دے اندر کتاب الزہد اور صفحہ نمبر 118 حدیث نمبر 2325 نمبر حدیث آپ پر حوالہ دیتے ہیں نوٹ کرنا اور کر جا کے مزید تفصیل دے نال پڑھ لینا آپ فرماندے ہیں اے میرے صحابہ میری اس بات کو یاد رکھیا جے میری اس گل کو ہم وقت یاد رکھنا ہے جی جی اللہ دے نبی جی عرض فرماؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے میرے نبی دے چہرے والے لکھی جا رہے ہیں اللہ اکبر اللہ کہ اللہ دے نبی اج کی فرمانا چاہتے ہیں یار میرے نبی نے جدوں بھی گل کیتی ہے جدوں بھی بات کیتی ہے آپ نے اللہ دے حکم دے نال ہی بولے اسی واسطے قرآن نے اعلان فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى آپ علیہ الصلوۃ والسلام تے اللہ دی مرضی دے نال ہی بولدے نے اللہ اکبر اللہ او دے لباں تے رب بولدا سی او جدوں بلائے سن بولدا سی او تارا رحمت موتی رولدا سی او دا بولنا پاک قرآن آیا کائنات دا سونا امام آیا اپنی گل مختصر کردا ہویا بات سمجھا دیا نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ اجڑی گل کرن لگا تے دھیان دے نال سن لیا جے صحابہ اس طرح جناب ٹک ٹکی لگا کے تے اپنے کناں نوں توجہ دے نال رکھ کے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے بعد نوں سن رہے ہیں آپ فرماندے نے پہلا وہ بندہ آپ نے چاراں بندیاں دا ذکر فرمایا توجہ تے دھیان دے نال نوٹ کر لین پہلا وہ بندہ آپ فرماندے نے میرے صحابہ جنوں اللہ پاک نے مال دیتا اللہ پاک نے دولتاں دتیاں نے فراوانیاں عطا فرمائیاں نے یہ پہلی مربے جگیر والا یہ جناب بینک بیلنس والا انسان ہے اللہ نے انہوں بڑا ہی مال عطا فرمایا ہے اس دے نال نال آپ فرماندے نے فَهُوَ يَتَّقِي فِيهِ رَبَّهُ فَهُوَ يَتَّقِي اللہ دے کولو ڈرن والا اس مال دے معاملے دے اندر اللہ دے کولو ڈردا اے دے دل دے اندر تقوی تے پرہیزگاریاں بھی نے اج تے ساڈے دور دے اندر کسے کول مال آ جائے اودیاں ہواواں بدل جاندیاں نے اودیاں توراں بدل جاندیاں نے اودے انداز ہی بدل جاندے نے اللہ اکبر اللہ آپ فرماندے نے اے کول مال آیا ہے لیکن اللہ تو ڈرن والا اینو اللہ پاک نے اے فرمانیاں دتیاں نے اس دے نال سمجھ بھی دتی ہے اے علم بھی دیتا ہے اے حکمت تے دنائی تے سمجھداریاں عطا فرمائیاں نے کہ اے بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرن والا اے بندہ اے کدی بھی جناب اس مال مد نظر رکھ کے اے غلط کام نہیں کردا آپ فرماندے نے اے بندہ اللہ دے کولوں ڈردا ہے اس معاملے دے اندر ڈردا اس مال دے معاملے دے اندر ڈردا اللہ دے نبی فرماندے نے نال نال وسیل الرحیم اے اپنے جڑے رشتہ دار نے انہاں دے حق
بھی ادا کردا رشتے داریاں کوئی نہیں توڑدا اج ساڈے معاشرے دے اندر جیڑا بھرا امیر ہوئے غریب نو سلام بلان واسطے تیار ہی کوئی نہیں غریب نو پہچانن واسطے ویندا ہی کوئی نہیں دا اللہ اکبر اللہ یہ تے جناب طور طریقے ہی علیحدہ جے رشتے داریاں ٹوٹ جاندیاں پیسہ نہ آ جائے جے اس دور دے اندر بڑے بڑے ایسے لوگ بھی موجود جنہاں کولے مال آیا تے انہاں رشتے داریاں توڑ دتیاں ماڑے بھرا نو ماڑے دوست تے یار نو اپنا یار سمجھن واسطے تیار ہی کوئی نہیں دا آپ فرماندے نے اے بندہ بلکہ رشتے داری بھی نہیں توڑدا تے جڑا رب نے اینو مال دتا ہے او دا حق بھی ادا کردا ہے وآتا مالہ حقا او دا حق بھی ادا کردا ہے یعنی کہ زکات بھی دیندا ہے لوگاں دے اندر صدقہ خیرات بھی کردا ہے لوگاں دے نال تعاون بھی کردا ہے اس رب تو ڈر کے اللہ دے راستے خرچ کردا ہے مدرسے دے دیندا ہے مسجداں بنوا دیندا ہے اللہ دی راہ تے فراوانیاں کر دیندا ہے آپ فرماندے اے بڑا ہی چنگا آدمی ہے اے بڑا ہی رب نو پیارا لگن والا انسان ہے دوسرا بندہ آپ فرماندے نے اے میرے صحابہ اے دے کول مال کوئی نہیں اے دے کول دولتاں کوئی نہیں اے دے کول تے گھر دا نظام بھی مسا ہی چلدا ہے کوئی ایک دو ٹائم دی روٹی مسا پوری ہوندی ہے اے دے کول مال کوئی نہیں لیکن اس بندے نو اللہ نے سمجھ عطا فرمائی ہے اینو اللہ نے علم عطا فرمایا ہے اللہ رب العالمین نے اینو سونی عقل دا عقل سلیم دا مالک بنایا ہے اے بندے دی نیت تے ارادہ ہے اس بندے دی سوچ ہے کہ اے بندے دا دل کردا ہے اے بندے دی سوچ ہے یار میرے کول بھی مال ہوئے جویں اللہ والا خرچ کردا ہے چودھری اللہ دے راستے وچ خرچ کردا جویں پہلا بندہ اللہ دے راستے خرچ کردا میں وی ایویں مال خرچ کراں لیکن میرے کول مال کوئی نہیں صرف نیت آ ارادہ تے ذہن آ میں وی اللہ دے راستے وچ خرچ کراں مال لیکن اس بندے دا ذہن مال کوئی نہیں آپ فرماندے نے اللہ پاک اینو مقام تے اجر تے ثواب او پہلے بندے طرح عطا فرما دیندا ہے جیڑا بندہ اللہ دے راستے خرچ کرن والا ہے بے نیت دے بدلے میرا رب اجر تے ثواب دے رہا ہے اسی طرح تیسرا وہ بندہ آپ فرماندے نے جنوں اللہ پاک نے مال تے دتا ہے دولتاں دے دتیاں نے فراوانیاں بینک بیلنس موجود ہیں لیکن یہ بندہ بیلنس یہ بندہ اپنا پیسہ یہ اپنا مال خرچ کردا ہے جوے دیاں محفلاں دے اندر خرچ کر دیندا ہے شراباں دیاں محفلاں دے اندر پیسے اڑا دیندا ہے کنجراں تے سٹ دتے خزرے نچا لین ٹول تے ٹمکے دیاں تالاں تے اس طرح پرچیاں سٹ دیندا ہے یہ بندہ اللہ دے نافرمانی دے کماں دے اندر خرچ کرن والا ہے آپ فرماندے نے میرے صحابہ یہ بندہ اللہ نو بڑا ہی پیڑا لگدا ہے اج ساڈے معاشرے دے اندر بھی دیکھ لو ادھر جڑے چودھری ہوندے نے یہ بڑیاں بڑیاں سلامیاں پان واسطے تے تیار نے یہ جناب نے اندر تے لکھاں پا جاندے نے اللہ اکبر اللہ یہ دوست یار تے بیلی تے قسم دی شادی ہوئے نا اوتے جناب کھاڑیاں تے کنجراں تے ہزار روپے لٹا دیندے نے کہ یار آکھے تے صحیح اج یار نے یاری بڑی نبھائی ہے اے اللہ دی نافرمانی دے کماں دے اندر رسماں تے رواجاں دے اندر اے بڑے پیسے صرف کر دیندا ہے آپ فرماندے نے میرے صحابہ اے بڑا ہی برا بندہ ہے اے میرے صحابہ اے بڑا ہی گندا رب نوں لگدا ہے تے چوتھا وہ بندہ آپ فرماندے نے اے میرے صحابہ وہ بندہ جنوں اللہ نے مال بھی کوئی نہیں دتا دولتاں تے فراوانیاں بھی کوئی نہیں لیکن اس بندے دا ذہن تے خیال تے اے آن تے ارادے تے تمنا تے خواہشاں اے نے کہ یار میرے کولے بھی مال ہوندا میں شراباں دیاں محفلاں چھڈا دیندا میں کتیاں دیاں لڑائیاں دے اندر پیسے صرف کر دیندا میں ککل لڑا لیندا میں کبوتراں دیاں بازیاں لگا لیندا جوے دیاں محفلاں دے اندر میں پیسے لگایا کردا میرے کولے تے مال ہی کوئی نہیں اس بندے دی نیت خراب اے دی نیت ناپاک ہے آپ فرماندے نے سب تو گھٹیا تے گندا دنیا دا بندہ ہی اے اس واسطے میرے ویر پیسہ آ جائے آکڑیا نہ کر تکبر نہ کریا کر غرور نہ کریا کر اے تے دنیا دا مال اے سارا ایتھے ہی رہ جانا ہے میرے ویر ایک ایک روپیے دا کل قیامت
واسطے میرے بھائیو اپنے ذہن خیال اپنے مال دی قدر کرو. رب نے دیتا ہے رشتے داریاں اپنی کوٹھی تعمیر کرن تے 4-4 5-5 بلڈنگاں بنان واسطے لینٹر پان واسطے بندہ تیار ہے. رشتے داریاں بھیناں دے حق ادا یعنی کہ جو رشتے داریاں جڑن دے معاملات نے یا لوگوں دے اندر خرچ وہ نہیں کرتا ہے گا تے اے دیکھو اے اللہ دا نافرمان بندہ ہے گا. اللہ مالک اگے دعا لانا دی توفیق عطا فرمائے.